تساں چپ کر گئے وے سبحان اللہ تے جڑا بندہ چپ کر ونے ایندا مطلب ہوندی ہے ہاں دی علامت ہے مگر میں تو کو جڑا کچھ آدھا کھنا زری زری بولے سو بیٹھے نا میرے کو پتہ لگ رہے سی کیونکہ آج کل ڈھیر سارے یزید دی حق کے بولن والے مولوی آ گئے تے یزید دی وکالت کریندے ودن تے یزید کو جنتی ثابت کرن دے چکرے چن آدھن یزید کو جنتی آکھو آدھن یزید کو صحابی بھی آکھو آدھن یزید حق دے ہائی آکھو یزید جنتی ہائی اساں جٹ جے بندے ہیں اساں تواڈے کول پوچھنا چاہنے ہیں کہ یزید کو صحابی آکھوں یزید کو جنتی آکھوں کیا جنتی ہو کو آکھوں جڑا کعبے پاک تے پتھر سٹواوے کیا جنتی ہو کو آکھوں جڑا کعبے پاک دے غلافاں کو بھا لواوے کیا اساں ہو کو جنتی آکھوں جڑا کعبے پاک دے اندر جتنے نبیاں دے تبرکات پہ ہن ساریاں کو بھا لواتے سوا چاہتے بحر دریاج سٹ گتے کیا ہی کو اساں صحابی تے جنتی آکھوں جڑا بیبیاں پاکاں کو تپدی دھوپ وچ کھڑا ہوئے کیا اساں ہی کو صحابی آکھوں جڑا حضرات آقا کریم دی اولاد پاک کو زنجیراں وچ جکڑا دے کیا اساں ہی کو صحابی تے جنتی آکھوں جڑا شراب کو حلال آکھے کیا اساں ہی کو جنتی آکھوں جڑا مترائیاں ماما نال نکاح کرے کیا اساں ہی کو جنتی آکھوں جڑا کتے کو خنزیراں نال لڑاوے کیا اساں ہی کو جنتی آکھوں جڑا مدینہ طیبہ دے اندر ترائے دیواراں گھوڑے بدھواوے کیا اساں ہی کو جنتی آکھوں جڑا مدینہ طیبہ ریاض الجنہ دے اندر گھوڑے بدھوا دے لڈو اٹھائیں لبھاوے مترواوے اٹھائیں کیا اساں ہی کو جنتی آکھوں جڑا شراب کو حلال کرواوے کیا اساں ہی کو جنتی آکھوں جڑا بیبیاں پاکاں دے سر دے تو چادر لواوے قیامت تک واسطے جنتی نہیں بن سکدا اگر تہاڈا جنت تک کوئی سردار بن سکدے ایندے نام نال پوتر دا نام چ رکھو ایندی دھی نال ایندے دھی دا نام چ رکھو اوے اپنے پوترے دا نام چ رکھو قیامت تک واسطے یزید دا نام کہیں نہیں ملنا جدہ نہیں ملنے محمد حسین ملنے احمد حسین ملنے غلام حسین ملنے پتہ چل گیا یزید دے نام نال نفرت ہے سنی قیامت تک حسین دے کردار نال ہی پیار کرنے حسین دے نام نال ہی پیار کرنے